ولم يكن له كفوا أحد اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں سوال پوچھے آپ اماں حلیمہ میرے نبی تو کوئی ڈھیر سونا سوال پوچھے اماں حلیمہ میرے نبی تو کوئی ڈھیر سونا جواب ملیا عدیم کملا کسی نے جمیا او بال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں ہزار یوسف دے چاڑ والے کروڑ موسیٰ دے منن والے ہزار یوسف دے چاڑ والے کروڑ موسیٰ دے منن والے میرے نبی دے بلال ورگا نبی دے سونے بلال ورگا کسے دا امتی بلال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں کوئی بھاویں ملا تے بھاویں پیرے کوئی بھاویں دشمن تے بھاویں ویرے کوئی بھاویں ملا تے بھاویں پیرے کوئی بھاویں
دشمن تے بھاویں ویرے جو اس دی سنت تو ہٹ کے کھاوے جو اس دی سنت تو ہٹ کے کھاوے کسے دا کھادا حلال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں خدیجہ پیاری عائشہ پیاری علی پیارے حسن پیارے خدیجہ پیاری حفصہ پیاری علی پیارے حسین پیارے حسین پیارے نبی دے اہلو عیال ورگا کسے دا اہلو عیال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں صلی اللہ علیہ وسلم مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا سب تو پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین دا انتہائی زیادہ شکر گزار ہاں کہ جس احکم الحاکمین نے اپنی توفیق خاص نل میں ناچیز انسان نو وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی اور اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص ساڑے بزرگ عالم دین محترم الشیخ مولانا محمد طفیل صاحب حفظہ اللہ انہوں نے صاحبزادے پروفیسر عبدالغفار صاحب دیگر احباب جماعت اور میری جماعت دا سرمایہ ترجمان کتاب و سنت محترم علامہ سید سبتین شاہ نقوی صاحب حفظہ اللہ محترم بھائی عمر فاروق صاحب اللہ تعالیٰ تمام دیاں محنتاں کوششاں اپنی بارگاہ عالیہ قبول فرما لے تسی جتنے احباب اللہ تعالیٰ دی رضا و رحمت واسطے تشریف لے کر کے آئے ہو اللہ تعالیٰ سارے دا آنا قبول فرمائے حضرات محترم نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت ہون دے ناتے نال کچھ حقوق نے آقا علیہ السلام دے ساڑھے ذمے جڑے سانو ادا کرنے چاہیے دے ویسے تے کافی سارے نے 3-4 بنیادی ذہن وچ رکھو سب تو پہلا ساڑھے ذمے اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دا حق کہوے کہ آپ دی نبوت و ختم نبوت تے صدق دل نال ایمان لے آندا جائے اگر تسی نبی پاک دی نبوت و ختم نبوت تے ایمان نہیں لے آندے تے تسی حق بھی ادا نہیں کیتا تے پھر تسی انسان نہیں پھر تسی جانوراں تو بھی بدتر اور آپ دا دوسرا حق کہوے ساڑھے ذمے ایمان لے آن تو بعد آپ دی اطاعت و فرما برداری اور آپ دی اتباع دے اندر اسی زندگی گزارنی آپ دا طریقہ اختیار کرنا ہے آپ دی سنت نو سامنے رکھ کے زندگی گزار تیسرا حق نبی پاک علیہ السلام دا ساڑھے ذمہ اے کہ آپ دی ذات پاک نال کائنات دی ہر چیز نالو ود کے حتیٰ کہ اپنی جان نالو ود کے محبت کرنی ہے لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین اتنی دیر تک کوئی بندہ ایمان والا نہیں ہو سکتا جدوں تک
اپنے والدین، اپنی اولاد، حتیٰ کہ کائنات دی ہر چیز نالوں بلکہ اپنی جان نالوں بھی زیادہ نبی پاک علیہ السلام دی ذات پاک نال محبت نہ کرن لگ جائے۔ اور چوتھا حق آپ دا اے کہ ایمان لے آن تو بعد آپ دی ذات اور آپ دی بات دا ادب اور حیا کرنا، آپ دا احترام ضروری ہے۔ اور میں سمجھنا اے بڑا اہم مسئلہ ہے، کیونکہ ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں۔ جے ادب نہیں تو پھر محبت ہی نہیں، ادب نہیں تو پھر کوئی تابعداری دا فائدہ۔ تسی اپنے باپ نو اچھا مکان بنا دیو، گڈی لے دیو، ضروریات زندگی دی تمام اشیاء لے کے دے دیو، تو دا ادب کرو ہی نہ، حیا کرو ہی نہ۔ جدوں بولو تو دے نال بدتمیزی نال بولو، اپنے یاراں دی مجلس وچ بیٹھ کے او دے بارے ایسیاں باتاں کرو جڑیاں انہوں اچھیاں نہ لگن، او دا ادب حیا ملوز خاطر ہی نہ رکھو۔ تے سکا باپ یہ گل کہندا ہے مینوں کی فائدہ تیریاں کوٹھیاں تے گڈیاں تے تیریاں جائیداداں دا، کی فائدہ انہاں ساریاں چیزاں دا جے تیرے دل اندر میرا حیا ہی نہیں۔ ادب ضروری، اور جیڑا میرے نبی دی ذات اور بات دا ادب حیا کردا ہے نا، او بندہ ہی کامیاب ہونا۔ جیڑا میرے نبی دی ذات بات دا ادب حیا نہ کرے وہ بندہ ناکام۔ تسی معروف و مقولہ تے تواڈے ذہن اندر نا، با ادب با مراد تے بے ادب بے مراد۔ ادب نہیں تے بھائی کچھ نہیں۔ آؤ آج دی مجلس دے اندر اسی نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اور آپ دی بات دا حیا سکھنا۔ اور میں قربان جاواں صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نبی پاک علیہ السلام دا اتنا ادب اور حیا کریا کر دے سن۔ ذات دے حیا دی گل دساں، معروف حدیث ہے حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے نال، اور میں پڑھ رہا سی نبی پاک علیہ السلام دے ایک صحابی نے حضرت کتاب رضی اللہ تعالیٰ انہاں تو بھی یہ منقول ہے۔ کسی بندے نے پوچھا عمر رسیدہ سن، بزرگ سن، عمر دے لحاظ نال نبی صلی اللہ علیہ وسلم تو زیادہ عمر رکھ دے سن۔ کسی نے سوال کیتا تسی وڈے ہو یا اللہ دے رسول بڑے؟ تے ادب دا حیا دا اس قدر انہاں دے اندر ادب اور حیا نو ملوز خاطر رکھ دے سن نبی پاک دے صحابہ۔ فرمان لگے اللہ دے رسول بڑے نے مگر پیدا میں پہلے ہویا سے۔ ادب نئے نبی پاک دی ذات دا، حالانکہ بڑے سن عمر دے لحاظ نال پہلے پیدا ہوئے سن، کہہ دیں بھی میں عمر وچ وڈا، پر ادب ہے۔ فرمایا اللہ دے رسول بڑے نے پر پیدا میں پہلے ہوئے، اور بات دا اتنا حیا۔ نبی پاک علیہ السلام خطبہ ارشاد فرما رہے مسجد نبوی دے سین اندر دروازے تے کچھ لوگ کھڑے نے، آپ نے فرمایا بیٹھ جاؤ۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ ایک پیر دروازے دی دلیز دے اندر سی، ایک بار سی، نبی پاک دے صحابی نے نبی پاک دے زبان وچوں نکلن والا جملہ سنیا، اتھے ہی بیٹھ گئے، پچھلا قدم چوک کے اندر نہیں رکھیا۔ فرمایا اپنا قدم اندر کر لے، اتھے کیوں بیٹھ گئے؟ ہائے ہائے صحابہ سمجھ دے سن اللہ دے رسول دی بات دے خلاف ایک قدم چکیا تے ساڑا قدم جہنم میں لے جائے گا۔ اتنا ادب اور حیا سی میرے پیغمبر دی بات دا صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دے اندر۔ آج جاؤ ذرا توجہ فرماؤ، اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے۔ اللہ رب العالمین فرما دینے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے دنیا کائنات دے لوگوں
انا ارسلناک شاہدا، اسا اپنے پیغمبر نو رسالت عطا کی تھی، اسا اپنے نبی نو گھلایا دنیا دے اندر شاہد بنا کے، مبشرہ مبشر بنا کے، ونذیرہ نذیر بنا کے۔ اللہ رب العالمین نے میرے نبی دیاں صفتہ بیان کی دیاں، فرمایا اسا اپنے پیغمبر نو شاہد بنایا۔ شاہد دا معنی شہادت دین والا، گواہی دین والا، مبشر دا معنی خوشخبریاں سنان والا، ونذیرہ نذیر دا معنی اللہ دی عذاب تو آگاہ کرنے والا۔ حضرات محترم، اے گلہ اللہ تعالیٰ نے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی اللہ اکبر آمد دے حوالے نال بیان کی تیاں نے۔ اللہ فرماندے نے اسی رسالت عطا کر کے بھیجے ہے، اسا اپنے پیغمبر نو رسول بنا کے بھیجے ہے اور شاہد بنا کے بھیجے ہے، اللہ اکبر، تاکہ زمین والیاں نو اللہ دی وحدانیت دی گواہی دے وے، اللہ دی وحدانیت بیان کرے، مبشرہ اور لوگاں نو اللہ دی رحمت دیوں خوشخبریاں سنائے، ونذیرہ اور دنیا والیاں نو اللہ دی عذاب تو آگاہ کر دے، اللہ دی عذاب تو ڈرا دے وے۔ اللہ اکبر، توجہ کرنا، غور کر دے جانا۔ اگلیاں چار گلاں اللہ تعالیٰ نے ساڈے نال کی دیاں نے، مینوں تینوں مخاطب کر کے رب العالمین نے پیغام دیتا ہے۔ اللہ تعالیٰ فرماندے نے لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ، فرمایا دنیا کائنات دے لوگوں تسی اللہ تے اللہ دے رسول تے ایمان لے کر کے آؤ، صدق دل لے کے آؤ، میرے نبی دی نبوت تے بھی ایمان لے آنا ہے، میرے نبی دی ختم نبوت تے بھی ایمان لے آنا ہے، میرے نبی دی ذات تے بھی ایمان لے آنا ہے، تے میرے نبی دی بات تے بھی ایمان لے آنا ہے۔ اگے اللہ فرماندے نے وَتُعَزِّرُوهُ، میرے پیغمبر دی اللہ اکبر باپ دی نصرت کرنی ہے، میرے نبی دے مشن کو اگے لے کے چلنا ہے، میرے نبی دے منہج کو سمجھنا ہے اور لوگاں تک میرے نبی دا پیغام پہنچانا ہے۔ وَتُعَزِّرُوهُ، دین دے معاملے اندر میرے نبی دی نصرت کرنی ہے۔ حضرات محترم، میری مجلس دے اندر جتنے تسی جناب کثیر تعداد اندر میرے نوجوان نظر آ رہے جے، اور اللہ دیو بندے ہو آج اپنے موبائل دے اندر فیس بک تے واٹس ایپ دے ہوتے لوگاں نو گندیاں فلماں شیئر کر دے جے، گانے شیئر کر دے جے، دنیا دے گندے ویڈیوز بھیج دے جے۔ اللہ تعالیٰ تینوں میرے فرما رہے نے وَتُعَزِّرُوهُ، میرے نبی دی نصرت کریا کرو، یعنی میرے نبی دا پیغام، میرے نبی دا منہج، میرے نبی دا مشن اللہ تعالیٰ نے جو میرے نبی نو عطا کیتا ہے وہ لوگاں تک پہنچایا کرو۔ وہ اللہ دیا بندے اس موبائل دے ذریعے لوگاں نو گانے نہ گلایا کر بلکہ میرے نبی دی حدیث گلایا کر۔ وہ اللہ دیا بندے اپنے موبائل دے ذریعے لوگاں نو گندی ویڈیوز نہ شیئر کریا کر بلکہ میرے پیغمبر دے فرمان بھیجیا کر، اللہ دے قرآن دی آیت نہ گلایا کر، قرآن و سنت دی بات لوگاں تک پہنچایا کر۔ اس مشن نو اگے لے کے چل۔ میں بڑا حیران ہونا وا، اور جشن دی بڑی پئی ہوئی ہے، ٹول ٹمکے دی بڑی پئی ہوئی ہے، نچن گان دی بڑی پئی ہوئی ہے، تے میرے نبی دے مشن نو کون اپنائے گا؟ میرے نبی دے منہج نو کون اپنائے گا؟ میرے نبی دا مشن ہے، میرے نبی دا منہج اللہ دی توحید بیان کرنا، اللہ اکبر، لوگاں نو کتاب و سنت دی دعوت دینا۔ اس مشن نو اگے کون لے کے جائے گا؟ محبت بڑی ہے، پیار بڑا ہے، عقیدت دے نعرے بڑے نے، پر میرے نبی دے مشن نو اپنان واسطے تیار نہیں، میرے نبی دی بات لوگاں تک پہنچان واسطے تیار نہیں۔ اللہ تعالیٰ نے میری تیری ڈیوٹی لائی ہے، میرے تیرے تے اللہ تعالیٰ نے بات فرض کی دی ہے۔ اللہ اکبر، توجہ کرنا، غور کر دے جانا۔ تیسری گل اللہ فرماندے نے وَتُوَقِّرُوهُ، دنیا کائنات دے لوگوں میرے نبی دا ادب کرنا ہے، میرے نبی دا حیا کرنا ہے، احترام کرنا ہے میرے پیغمبر دا، میرے نبی دی ذات دا بھی ادب کرنا ہے تے میرے نبی دی بات دا بھی ادب کرنا ہے۔ اللہ اکبر، کیونکہ میرے نبی دی ذات بھی آخری ہے تے میرے نبی دی بات بھی آخری ہے۔ میرے نبی دے باپ دنیا تے کوئی نبی نہیں آئے گا رسول بن کے، نبی بن کے، اللہ اکبر، اور میرے نبی دی بات بھی عرف آخر ہے۔ اے دے تو سچی جگ دے اندر بات ہی کوئی نہیں، اے دے تو کھری جگ اندر بات ہی کوئی نہیں، اے دے تو چنگی تے خیر والی جگ دے اندر گل ہی کوئی نہیں۔ حضرات محترم، میرے نبی دی ذات نال بھی پیار کر تے میرے نبی دی بات نال بھی پیار کر۔ چوتھی گل اللہ تعالیٰ نے فرمائی، اللہ فرماندے نے وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا،
اللہ رب العالمین فرما دے نے چوتھا کام تسی یہ کرنا ہے کہ صبح شام میری تسبیحات بیان کرنیاں نے، اللہ تعالیٰ دیاں تعریفاں بیان کرنیاں نے۔ میں سیت کریمہ تے غور کیتا تے میری سمجھ اندر ایک گل آئیے، اگر تسی سمجھو نہ میں تنوں سمجھاواں۔ اللہ اکبر، اللہ تعالیٰ نے میرے نبی دی آن دے مقصد نو بیان کیتا، پھر میرے نبی دی آمد تو بعد ساڑھے کچھ فرائض بیان کیتے، انہاں دے اندر اللہ اینڈ تے جا کے کہہ رہے ہیں تسی میرا شکر ادا کریا کرو، میری تسبیحات نو بیان کریا کرو۔ مینوں تین سمجھ آ رہی ہے، اللہ تعالیٰ مینوں تینوں ایک طریقہ سمجھا رہے ہیں۔ اور میرے بندیا، اگر میرے نبی دی آمد دی، اگر میرے نبی دی ولادت دی، اگر میرے پاک پیغمبر علیہ السلام دی امت وچوں پیدا ہون دی تینوں خوشی چڑھیے تے پھر میرا شکر ادا کریا کر، پھر میری تسبیحات بیان کریا کر، ڈھول نہ بجایا کر، کنجر نہ نچایا کر، ریلیاں نہ کڈیا کر، بدار نہ بلا کریا کر، بلکہ میرا شکر ادا کریا کر، میری تسبیحات بیان کریا کر۔ اور مومن بندے دا شیوا بھی یہی ہے، نبی پاک علیہ السلام فرماندے نے مومن بندے دی عجیب کیفیت ہے، اللہ اکبر، مومن نو اللہ خوشی عطا کر دے وے تے مومن پھر اللہ دا شکر ادا کر دے، اللہ دا شکر ادا کر دے تے مومن بندے تے غم آ جائے، دکھ آ جائے، مصیبت آ جائے تے مومن بندہ پھر صبر دا مظاہرہ کر دے۔ پر بڑی معذرت دے نال 90 شمالی دے رہن والے ہو، اردا گرد تو آ کے قرآن و سنت دی بات نو سماعت کرنے والے ہو ویرو، اسی دونوں کماں چ الٹے ہو گئے ہاں۔ نہ مومن دی صفت اے وے کہ مومن اللہ دا شکر ادا کرنے والا ہوندا ہے تے صبر کرنے والا ہوندا ہے، اسی دونوں کماں چ الٹے ہو گیا۔ سانوں خوشی لب جائے تے اسی ڈھول کڈ لینے ہاں، جے غم آ جائے تے اسی پیٹن لگ پینے ہاں۔ پر اللہ دی قسم ہے، علماء دی موجودگی اندر کہہ رہا وا، اے مومن بندے دی پہچان نہیں، اے کسی منافق دی پہچان ہوئے گی، اے کسی بے ایمان دی پہچان ہوئے گی۔ ایمان والے دی پہچان اللہ دا شکر کرنا، اللہ اکبر، اور میرے نبی دی سنت دے مطابق صبر دا مظاہرہ کرنا ہے۔ حضرات محترم توجہ کریا جے، غور کریا جے، اے بیلیا اگر چاہے میرے نبی، اور میں قسم چک کے آنا لوگو، جنی سانو خوشی ہے نبی پاک دی امت وچوں پیدا ہون دی، جنہ سانو چاہے کہ اللہ دے رسول اللہ تعالیٰ نے اللہ اکبر ساڑھے واسطے مبعوث فرمائے، ساڑھی رسول و ہدایت واسطے مبعوث فرمائے، اللہ دی قسم جگ اندر کسی نو نہیں، کیونکہ اسی من کے بخایا پیغمبر دے فرمان نو، اسی پیار کیتا ہے دنوں، اسی جگہ جگہ تے لائیاں کوئی نہیں، اسی جگہ جگہ تے اپنے دل نو سٹیا نہیں، اسی جگہ جگہ تے جا کے ترلے پائے نہیں، اسی جگہ جگہ تے لوکاں نو اپنا راہبر نہیں بنایا، اور اسی راہبر بھی انہوں بنایا ہے، قائد بھی انہوں بنایا ہے، لیڈر بھی انہوں بنایا ہے، مرشد بھی انہوں بنایا ہے، اور اپنا رہنما بھی اس نبی نو بنایا ہے۔ اللہ اکبر، جنہوں اللہ تعالیٰ گھلا کے کہہ رہے ہیں لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعْثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ۔ اسی مومنین تے بڑا بڑا احسان کیتا ہے، اللہ اکبر، تے مولا احسان کیتا ہے تے پھر اللہ تا شکر ادا کر۔ اگر میرے نبی نال پیار ہے اوے پھر گانے نہ گایا کر، کنجر نہ نچایا کر، یا تے پھر اللہ دا شکر ادا کریا کر، یا میرے نبی دی ذات درود پڑھیا کر، اوے سونیا درود پڑھیا کر، گج وج کے پڑھیا کر، ضرور پڑھیا کر، مگر مسنون پڑھیا کر، درود پڑھیا کر۔ آقا تے درود تے سلام پڑھیے، آقا تے درود تے سلام پڑھیے، ہر ویلے ہر صبح شام پڑھیے، پڑھے درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، مٹھے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ آؤ اج ذکر حبیب کریے، آؤ اج ذکر حبیب کریے، اپنا بلندی تے نصیب کریے، کہ جنت نو جان لئی احراما مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ اور یاد کر ویلا اس یار غار دا،
گود سی صدیق دیتے مکھے سرکار دا گود سی صدیق دیتے مکھے سرکار دا راج کے دیدار لئیے تھاما مل گئیاں کملی والا آیا تے بہارا مل گئیاں مکھے غم خوشیاں ہزارہ مل گئیاں کملی والا آیا تے بہارا مل گئیاں حضرات محترم توجہ کرنا غور کر دے جانا باتو وقی روح میرے نبی دی ذات دا بھی ادب کرنا ہے اور میرے نبی دی بات دا بھی ادب کرنا ہے اور توجہ کرے آجے غور کرے آجے اور یاد رکھو میرے مسلمان بھائیو جڑا بندہ میرے نبی دا ادب نہیں کردا میرے نبی دا حیا نہیں کردا او دیاں نمازاں ضائع او دیاں حجاں ضائع او دیاں زکاتاں ضائع کوئی فائدہ نہیں نے کمال دا سارے اللہ تعالی ردی دی ٹوکری جے سٹ دے گا اگر میرے دل دے اندر میرے نبی دی ذات دا ادب ہی نہیں میرے نبی دی بات دا حیا ہی کوئی نہیں اور میں کولوں نہیں کہہ رہا یہ گل اللہ دا قرآن کہہ رہا ہے اللہ رب العالمین فرما دے نے یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہو بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو او ایمان والیو میرے نبی دی موجودگی دے اندر اچھی نہ بولیا کرو جدو میرا نبی موجود ہوئے تے تہاڈا آوازہ بلند نہیں ہونا چاہیے جویں تسی آپس دے اندر گفتگو کر دے جے ایک دوجے تو آوازہ بلند کر لیں دے جے انج میرے نبی دے سامنے نہ کریا کرو جیڑا بندہ انج کرے گا میرے نبی دا ادب بھلا بیٹھے گا میرے نبی دا حیا نہیں کرے گا انت اعمالکم میں اعمال برباد کر چھڑاں گا میں نیکیاں تباہ کر چھڑاں گا تو انہوں پتہ بھی نہیں لگے گا میری نیکیاں کدوں ضائع ہو گئیاں نے یعنی اللہ تعالیٰ میرے نبی دا ادب سکھا رہے نے میرے نبی دا حیا سکھا رہے نے اور جاننا ہے اس عیب دا شان نزول کیے صحیح بخاری دے اندر روایتاں دیے اللہ اکبر راوی بیان کردہ نبی پاک علیہ السلام دی امت دے وچوں ساڈے وچوں فرمایا دو ایسے عظیم لوگ جڑے بڑی عزت تے بڑی شان والے ان قریب سی کہ دونوں ہلاک ہو جاندے ہویا پتہ ہے کیے این کر کے میرے نبی دی مجلس لگی ہوئی ہے کہ گلاں باتاں ہو رہی ہیں حضرت عمر بن خطاب اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی آپس دے اندر گلاں کردیاں بحث ہو گئی تے میرے عمر دی آوازاں بلند ہو گئیاں آوازاں بڑا بلند ہویا تے اللہ تعالی نے قرآن نازل کر دیتا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی فرمایا جدوں میرا نبی موجود ہوئے اپنی آواز نو ایسا رکھیا کرو تہاڈی آواز بلند نہیں ہونی چاہیے آواز بلند ہو گئی میں اعمال برباد کر دینے نے اے آیت سنی میرے عمر نے میرے عمر دے کناں تے پے گئے اللہ دے قرآن دے جملے تے میرے عمر اللہ تعالیٰ دی ذات کو اتنا ڈر گئے اور میرے نبی دی مجلس دے اندر جدوں بیٹھیا کر دے اس دن تو بعد میرے عمر اتنا آہستہ بولیا کر دے کہ میرے نبی نو بار بار پوچھنا پہ جاندا عمر یار دس تے صحیح نا کی گل ہے کیوں نہیں اونچی بول کے دسدا تیری گل دی مینوں سمجھ نہیں آئی ذرا اونچی بول کے دسنا میرے عمر پھر بھی ہولی بول دے کتے میرے نبی دی توہین نہ ہو جائے میرے نبی دی بے ادبی نہ ہو جائے تے میریاں نیکیاں ہی برباد نہ ہو جان او یار میں اس عمر دی گل پیا کرنا جڑا جس بازار چوں لنگ جائے تے شیطان بھی جدا رستہ چھڑ جاندا ہے او عمر میرے نبی دا اتنا ادب کرنے والا ایڈا حیا کرنے والا میرے نبی بار بار پوچھیا کر دے عمر ذرا اونچی بول کے دس تے صحیح نا اللہ اکبر یار بڑی معذرت نال ایک میں گل کرنا چاہنا شاید تہاڈی سمجھ اندر آ جائے اج فتوے لائے جاندے نے ساڈے تے اج گلاں سنائیاں جاندیاں نے سانو اے وہابی لوگ جڑے نے گستاخ نے اے اہل حدیث نبی دے گستاخ نے میں تینوں ایک دساں انہاں لوگاں دی گستاخی میں تینوں دساں کون میرے نبی دا گستاخ ہے اللہ دا قرآن کہندا ہے میرے نبی دی موجودگی اندر اونچی بولے میں اعمال برباد کر دینے نے کیونکہ وہ میرے نبی دا گستاخ بن جائے گا مینوں دسنا ایتھے محفلاں سجائیاں جاندیاں نے
جلسے پھبائے جاندے نے میٹنگاں بلائیاں گئیاں نے میں ایسیاں مجلساں اکھاں نال ویکھیاں نے بڑا بڑا سٹیج لا دیتا گیا ہے تے سٹیج تے کرسی پھبا دیتی گئی ہے پوچھیا اے کادے لئی اکھے ایتھے اللہ دے رسول تشریف لے کر کے آن گے اے کرسی سجائی تاں ہے کہ اللہ دے رسول نے ایتھے آ کے مہمان خصوصی بننا ہے اور میرے موبائل دے اندر شاید ایسا ہے میں تانوں اشتہار ہون بھی کھا سکنا وا جس اشتہار دے اوپر اتنا بڑا میرے نبی دا نام لکھیا ہے تے اوتے لکھیا ہے نبی پاک دی خصوصی آمد ہوئے گی اس جلسے دے اندر اس مجلس دے اندر اس محفل دے اندر ہوئے گی اور میں سے ویڈیوز بھی ویکھے نے مولانا بیان کر دے پہنے اچھی اچھی گلا پاڑ کے کر دے پہنے تے کہیں دے ذرا خاموش ہو ایک منٹ ذرا سکتا تری ہو جائے کی ہو گیا آ گئے کملی والے آ گئے محبوب پیغمبر آ گئے اللہ دے نبی تشریف لے آئیں گے مرحبا بولو خوش آمدید بولو کھڑے ہو جاؤ تے اٹھ کے کہو مرحبا یا رسول اللہ لبیک لبیک دنیا کھڑی ہو کے نعرے مارن لگ پئی لبیک لبیک دنیا کھڑی ہو کے مرحبا مرحبا دے نعرے پی مار دیے تے مولوی پیاندہ ہے اے کرسی تے اللہ دے نبی آ گئے نے میرے نبی تشریف فرمانے تے گڑا پاڑ پاڑ کے پیاندہ ہے اوے ہور اچھی بولو اللہ فرماندے نے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم اوے جیڑا میرے نبی دی موجودگی اندر اپنی آواز اچھی کرے گا میں اعمال برباد کر چھڑاں گا کیونکہ میرے نبی دی توہین کردہ پیا ہے اوے جتھے آمنہ دلال ہوئے کسے دی جرت نہیں آوازاں اچھی کر جائے کسے دی ہمت کیویں پوے کہ میرے نبی تو اچھی بول جائے اوے میرے نبی نو آنے کول بٹھایا ہے میں تے اچھی بول رہے میں نو 10 گستاخ کونے میرے 10 گستاخ کون ہے کون میرے نبی دی بے ادبی پیا کردہ کول بو آکے اچھی اچھی بولنے تے پھر آنا گستاخ ہے لے حدیث اللہ اکبر ذات محترم توجہ کر دے جانا غور کرنا ذرا میں جڑی بات بیان پیا کرنا میرے نبی دی ذات دا ادب کرنا ہے حیا کرنا ہے قربان جاواں میرے پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہ مجمعین میرے پیغمبر دے ایڈے ادب کرنے والے اتنا حیا کرنے والے سن میرے نبی دے مسلم شریف اندر روایت آندی ہے اللہ اکبر جدوں ایت کریمہ نازل ہوئی نا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی میرے نبی دے سینے تے جدوں آیت مبارکہ نازل ہوئی تے میرے نبی دے کی یار حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی وہ اپنے گھر اندر ہی قید ہو گئے اپنے گھروں باہر ہی نہ آندے تے میرے نبی نے پوچھیا صحابہ دے کولو صحابہ میرا یار ثابت کتے چلا گیا ہے مینوں نظر ہی نہیں پیاندا کی گل ہے کیڑے پاسے ٹر گیا ہے ثابت اللہ اکبر توجہ کرنا تے میرے نبی دے صحابہ پتہ کرایا حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ گئے میرے نبی دے یار دا پتہ لین واسطے تے فرمایا ثابت ہے کی گل ہے یار تو آندہ نہیں مسجد نبی دے اندر نبی پاک نال ملاقات نہیں ہو کردہ اللہ دے نبی تیرے بارے پوچھ دے پہ سن میرے نبی تیرے بارے اطلاع پہ پوچھ دے سن تیرا حال چال پہ پوچھ دے سن کی مسئلہ تو کیوں نہیں آندہ تے میرے ثابت بن کہتے رونا شروع کر دیتا کہنے لگے یار میں برباد ہو گیا میں تے ہلاک ہو گیا کچھ نہیں بچیا میرے پلے انج لگدا ہے میں جہنم والیاں وچوں ہو گیا پر میں کی ہویا ہے کیڑی غلطی کر بیٹھا ہے کہندا سنیا نہیں ہو اللہ دا قرآن کہندا ہے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی جڑا میرے نبی کو اچھی بولے ہوندے اعمال برباد ہو جان گے تے جاننا ہے نا معاذ اللہ اکبر ساتھ گل سننا یار میرا آوازہ ویسے ہی بلند ہے بعض بندیاں دا آوازہ ویسے ہی بڑا بلند ہوندا ہے او ہولی بھی بولن انہاں دی آواز بڑی اونچی جاندی ہے کہنے لگے میرا آوازہ بڑا بلند ہے مینوں انج لگدا ہے میں ہولی بولدا ہواں گا میرا آوازہ اونچی جاندا ہوئے گا کہ اللہ تعالی نے میرے بارے میرے رد دے اندر آیت نازل کر دیتی ہے اللہ اکبر تے مینوں انجی ڈر پیا لگدا ہے میں نہیں جانا مسجد نبی اندر میں نہیں جانا نبی پاک دی مجلس اندر کیتے میں ہولی بھی بولیا تے آواز اونچی جائے گی تے میرے اعمال برباد ہو جان گے میریاں نیکیاں ہی ضائع ہو جان گیاں میں نہیں جانا چاہتا میرے نبی دا یار ڈر گیا میرے نبی دی بے ادبی نہ ہو جائے میرے نبی دی توہین نہ ہو جائے اور اللہ دیا بندے ادب سکھ میرے نبی دا حیا سکھ میرے نبی دا قدر سکھ میرے پاک
پیغمبر دی اللہ اکبر کہن لگے میں نہیں جانا مسجد نبی دی اندر تے میرے نبی دے یار نے جا کے میرے نبی نو دسیا سونیا تہاڈا صحابی سبب تے انجی ڈر گیا ہے گھر اندر قید ہو کے ہی بہ گیا آندا میں نہیں آنا کرو باہر میں نہیں آنا میں نہیں آنا مسجد نبی دی اندر میں نہیں آنا سونے نبی دی مجلس دے اندر کیوں فرمایا اللہ دا قرآن کہندا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی میرے نبی دی مجلس اندر جڑا اونچی بولے آوندے مال برباد ہو جان گے تے فرماندے میرا وعدہ بلند ہے میریاں نیکیاں ضائع ہو جان گیاں لہذا میں نہیں جانا چاہندا اللہ اکبر انج مینوں لگدا ہے ایت میرے بارے چ نازل ہوئی ہے تے میں جہنمیاں وچوں ہو گیا تے میرے نبی گل سنی میرے نبی فرماندے نے سعد جا میرے یار نو جا کے کہہ دے اے ایت تیرے بارے نازل نہیں ہوئی اور تو جہنمیاں وچوں نہیں تو تے جنتیاں وچوں اے اللہ اکبر نبی دے صحابہ سانو جان تو پیارے نبی دے صحابہ سانو جان تو پیارے جنت صحابہ دیتے جنتیو سارے جنت صحابہ دیتے جنتیو سارے نبی دے صحابہ سانو جان تو پیارے جنت صحابہ دیتے جنتیو سارے پڑھ کھول قرآن دے ورکیانو قرآن گواہی دے رہے آئے امی عائشہ تے بہتان لگے رحمان صفائی دے رہے آئے پڑھ کھول قرآن دے ورکیانو قرآن گواہی دے رہے آئے امی عائشہ تے بہتان لگے رحمان صفائی دے رہے آئے صحابہ دے گواہ قرآن دے سپارے جنت صحابہ دیتے جنتیو سارے جنت صحابہ دیتے جنتیو سارے اللہ اکبر حضرات محترم میرے نبی دے یار اتنا ادب کر دے میرے پیغمبر دا حیا کریا کر دے اگے لے کر کے چلا نبی پاک علیہ السلام جدوں مکہ تو ہجرت کر کے مدینہ المنورہ دے اندر آئے تے میرے نبی مدینے دی سرحد تے باہر جناب ایک جگہ تے میرے نبی نے پڑاؤ ڈالیا تے مدینے دے گرد و نواح دے لوگ میرے نبی دی زیارت واسطے میرے نبی دی ملاقات واسطے آئے سارے آ رہے نے نبی پاک علیہ السلام نو ویکھن واسطے کچھ لوگاں نے میرے نبی نو تکیا ہویا ہے کچھ لوگاں میرے نبی نو نہیں ویکھیا ہویا تے جنہاں نہیں ویکھیا اللہ دے نبی ذرا سر جھکا کے بیٹھے ہوئے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے غالباً صحیح بخاری دے اندر ہے بات ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تشریف فرمانے لوگ آندے تے ابو بکر صدیق نو بلا کے تے سلام بلاندے میرے ابو بکر نال محبتاں پہ کر دے تے میرے ابو بکر نو انج سمجھ آئی انج لگدا ہے اے لوگ مینوں اللہ دا نبی سمجھدے پے نے مینوں اللہ دا رسول سمجھدے پے نے تے میرے نبی دے یار دے دل اندر میرے نبی دا اتنا حیا ہے ایڈی قدر ہے فوراً کھڑے ہو گئے تے میرے نبی تے ایک چادر اوڑھ دیتی تے فرمایا لوگوں میں اللہ دا نبی نہیں اے میرا محبوب اللہ دا نبی ہے سونے نبی نو سلام بلاؤ اور نبی پاک علیہ السلام نال ملاقات کرو ادب میرے نبی دا حیا میرے نبی دا قدر میرے نبی دی انج ادب کریا کر اللہ اکبر امام ابن کثیر رحمت اللہ علیہ نے البدایہ والنہایہ دے اندر ایک واقعہ نقل کیتا ہے توجہ کرنا ذرا غور کر دے جانا میرے پاک پیغمبر علیہ السلام جدوں مدینہ المنورہ اندر آئے نا تے مدینے دے بڑے بڑے چودھری میرے نبی دی خدمت اندر آ گئے ہر بندے دی خواہش ہے اللہ دے نبی میرے گھر دے پرونے بن جاؤ اللہ دے نبی میرے گھر تشریف لے کر کے آؤ میری کوٹھی بڑی بڑی میری بلڈنگ بڑی بڑی میرے گھر اندر آ جاؤ میں خدمتاں کراں گا میں پیار کراں گا ہر بندہ چاہندا ہے بھاویں کوئی امیر ہے بھاویں کوئی غریب ہے بھاویں کوئی گورا ہے تے بھاویں کوئی کالا ہے ہر بندے دی خواہش ہے اللہ دے نبی ساڈے گھر تشریف لے آون اللہ اکبر تے سیدنا حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دی اہلیہ کہن لگی ابو ایوب سارے لوگ چلے گئے مدینے والے نبی پاک نو اپنا مہمان بنانا چاہتے نے تے تم ہی جا کے سنے نبی نو کہنا اللہ دے نبی ساڈے گھر تشریف لے آونا تے حضرت ابو ایوب فرماندے نے بی بی تینوں پتہ نہیں اسی بڑے غریب بندے ہاں اسی بڑے کمزور بندے ہاں اوتھے بڑے
بڑے بڑے کوٹھیاں والے بلڈنگاں والے وڈے لوگ گئے ہوئے نے اللہ دے نبی نوں کہہ رہے نے اللہ دے نبی انہاں نال جان گے یا ساڈے غریباں دی جھوپڑی چان گے انج نہیں ہو سکدا تے نالے فرماندے نے بی بی گل سننا اگر اللہ دے نبی امبیراں نوں پسند کردے ہوئے تے پھر ساڈی واری آنی کوئی نہیں جے غریباں نال پیار کردے ہوئے تے پھر ساڈی واری ضرور آ جائے گی کیونکہ اسی بڑے غریب بندے ہاں مدینہ طیبہ دے اندر حضرات محترم کے مدینے والے آکھیا سونیا آؤ میرے گھر دے مہمان بن جو تے میرے نبی فرماندے نے یارو تہاڈا پیار تہاڈی محبت تہاڈے جذبات اپنی جگہ تے مگر ساڈے فیصلے اسی آپ نہیں کردے ساڈا رب کردا ہے اے میری سواری اللہ دے حکم نال چلدی ہے تے جتھے میری سواری رک جائے گی میرے اللہ دا جتھے حکم ہوئے گا اوتھے اسی ٹھہر جاواں گے اسی آپے ہی اوتھے قیام کر لواں گے چھڑ دیو میری سواری نو تے اللہ دیاں مرضیاں نے سونیا اے تے میرے مولا دیاں قدرتاں نے اللہ تعالی چاہے نا اللہ اکبر حضرات محترم اے تے میرے اللہ دیاں قدرتاں ونڈا تقسیماں نے اللہ چاہے تے میرے نبی دے سکے چاچے ابو لہب نو ہدایت نہ دے وے تے اللہ چاہے تے کالے رنگ والے بلال حبشی نو اللہ تعالی مؤذن رسول بنا چھڈے اے اللہ دیاں مرضیاں اوے میرا مولا چاہے کائنات دا رب چاہے تے جناب نمرود جیسے قارون جیسے حمان سجاد ورگے فرعون ویسے ایڈے ایڈے مالدار بندیاں نو دنیا تے عبرت دا نشان بنا چھڈے تے اللہ چاہے تے ابو ہریرہ نو میرے نبی دی حدیث دا حافظ بنا چھڈے اے مرضیاں کائنات دے رب دیاں نے وما تشاؤون الا یشاء اللہ رب العالمین اے مرضیاں میرے مولا دیاں چل دیاں نے اللہ دے حکم چل دے رہے میرے نبی فرما رہے نے اوے میرے نبی دے بارے مختار کل دا عقیدہ رکھن والے ہو میرے نبی فرما رہے نے اسی ہی اپنے فیصلے اپنی مرضی نال نہیں کر دے اللہ دے حکم نال کرنے ہاں اللہ دی مرضی دے تابع چلنے ہاں اللہ اکبر جتھے سواری جائے گی اسی اوتھے قیام کران گے اللہ اکبر سواری چلدی چلدی اے نصیباں دیاں گلاں نے قسمتاں دیاں گلاں اللہ تعالی جی تے مہربان ہو جان حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی دے گھر اندر میرے نبی دی سواری ٹھہر گئی اللہ اکبر ایوب تمہیں ابو ایوب تمہیں کڈے مقدرہ والا کڈیاں قسمتاں والا میرے نبی دی سواری تیرے گھر اندر آ گئی میرا نبی آ گیا کیڑا نبی آ گیا سونا کمیلی دی جھم مار کے جندیاں راواں بڑے ویکھ دے رہ گئے سینے لایا حلیمان سرکار نو نازاں والے کھڑے ویکھ دے رہ گئے نہ مکڑا نہ مکڑے دا دل ویکھ دے نہ مکڑا نہ مکڑے دا دل ویکھ دے اللہ سونے تے بندیاں دے دل ویکھ دے اللہ سونے تے بندیاں دے دل ویکھ دے کو جیانو وی گلے لاوے ساڈا نبی حسن والے کھڑے ویکھ دے رہ گئے خوش بخت سی او کلی ابو ایوب دی جتھے بہ گئی سواری سی محبوب دی جتھے ٹہری سواری سی محبوب دی نیویں آندا پرونا ہے ساڈا نبی نیویں آندا پرونا ہے ساڈا نبی کوٹھیاں تے کھڑے ویکھ دے رہ گئے اور لایا بدوانو سینے کمال ہویا کوئی حبشی تو حضرت بلال ہویا کوئی حبشی تو حضرت بلال ہویا لایا سینے جو سونے نے بلال نو امیہ شہبہ کھڑے ویکھ دے رہ گئے آ گیا
سونا کمیلی دی جم مار کے جندیاں راما بڑے ویکھ دے رہ گئے۔ حضرات محترم نبی پاک علیہ السلام حضرت ابو ایوب انصاری رضی اللہ عنہ دے گھر دے اندر آگے کہ حضرت ابو ایوب انصاری رضی اللہ عنہ دا گھر پتہ ہے کس حوالے نال بنیا ہے، کس انداز نال بنیا ہے۔ ایک چھوٹا جا کچا مقام تھلے وے تے انجی کچا مکان ایک دے اوپر بنیا ہوا ہے تے حضرت ابو ایوب فرماندے نے سونیا تسی اُتے والے مکان تشریف لے آؤ، تسی اوپر آ جاؤ، اسی تھلے آرام کران گے، میری بیوی میری زوجہ تے اسی نیچے آرام کران گے تے تسی اُتے والے مکان اندر چلے آؤ۔ تے نبی پاک علیہ السلام فرمان لگے ابو ایوب تیرا پیار ہے، تیری محبت ہے، تیری عقیدت ہے، مگر ساڈی مجبوری ہے، سانو تھلے رہنا پینا ہے کیونکہ لوگ ساڈی ملاقات واسطے آن گے، معاملات لوگاں دے طے کرنے نے، لوگاں ساڈے کول سوال و جواب کرنے نے، لہذا ایتھے لوگ آنا ہے ساڈے کول، تو اُتے چلا جا تے اسی تھلے آرام کرنے آ۔ تے میرے ابو ایوب فرماندے نے سونیا انج کدی نہیں ہو سکدا، میں کیویں گوارا کراں؟ ابو ایوب اپنے گناہگار پیر لے کے چھت دے اُتے چڑھ جائے تے تسی تھلے لیٹے ہو، نہ سونیا انج میرے کولوں نہیں ہونا، اللہ دے نبی جی انج نہ کرو، میں کیویں گوارا کراں گا؟ میرا نبی تھلے لیٹے ہوئے تے میں اُتے چڑھ جاواں، اللہ دے نبی انج نہیں مینوں چنگا لگدا۔ حضرات محترم نبی دے صحابی نوں چنگا نہیں پیا لگدا کہ میرے پیر اُتے چلے جان تے اللہ دے نبی تھلے لیٹے ہون، مگر بڑی معذرت دے نال ایتھے پتہ ہے کی ہویا؟ تانوں پتہ ہی نہیں اس گل دا، پتہ ہے کی ہویا؟ جناب بازار سجا دتے گئے ربیع الاول دے اندر، مکان سجا دتے گئے ربیع الاول دے اندر، مسجداں تے چنڈیاں لگ گئیاں، چنڈیاں لے آندیاں گئیاں نے تے چنڈیاں لے آ کے بازار سجائے گئے۔ میں چنڈی تے غور کیتا تے چنڈی تے پتہ ہے کی بنیا ہے؟ نبی پاک دے نلین پاک بنے ہوئے نے، چنڈی دے اوتے میرے نبی دی جُتی مبارک دا نقشہ بنایا ہویا ہے تے میں کیڑا کیڑا دکھ تواڈے سامنے رکھا، اوئے اس جُتی دے اندر لکھیا ہویا ہے مرحبا مصطفیٰ، اس جُتی دے وچ لکھیا ہویا ہے مرحبا مصطفیٰ۔ وہ ساخ اسی ہیں، مندے اسی کوئی نہیں، ادب ساڈے وچ نہیں۔ نبی پاک علیہ السلام اب میں پوچھیا یار اے کی ہے؟ آکھے جی جُتی بنی ہوئی اللہ دے نبی دی جُتی ہے تے وچ میرے نبی دا نام لے کے، اور ظالمہ تیرا نام تیری جُتی تے لکھیا جائے تے تینوں کداں لگے گا؟ اوے میرے نبی دی جُتی اندر میرے نبی دا نام لکھنا ہے، تینوں حیا نہیں آندا؟ میرے نبی دا ادب کتھے گیا؟ میرے نبی دی قدر کتھے گئی؟ پھر بازار سجا دیتے، بازار سجا دیتے، بازار سجا کے تے نعرے مارے جا رہے نے، سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ، گلاں سن دے رہی دیو نا لوگاں دیاں، میں گھر آخے بڑا گھر سجایا پیا ہے، بڑیاں چنڈیاں لائیاں نہیں، اللہ دے نبی نے آنا میرے گھر دے اندر، فلان جگہ تے بھی آئے سن، اوتھے بھی پیر لا گئے، اوتھے بھی تشریف لے آئے۔ اوے مینوں دس ایمانداری نال، اوے یار اے کیا میرے نبی دا ادب ہے؟ بازار سارا جُتیاں نال بھر کے، مکان دی چھت جُتیاں نال بھر کے تے کی عقیدہ بنائی بیٹھا ہے کہ تھلے اللہ دے نبی آن گے؟ اوے میرے نبی دا حیا کتھے گیا؟ میرے نبی دا ادب کتھے گیا؟ اُتے جُتیاں ٹنگنا ہے تے تھلوں نبی نو لگانا ہے، یہ ادب ہے میرے نبی دا؟ اور میں حیران ہاں، پورا سال ٹل لا دیتا ہے، پورا سال ٹل لاتا ہے، اللہ دے نبی ایتھے ہی نے، ہر جگہ موجود ہوندے نے تے ہن ریلی کا دی سی؟ اللہ دے نبی اگر ہر جگہ موجود ہوندے تے پھر مرحبا تے خوش آمدید دے نعرے کا دے لئی؟ حضرت شاہ جی نو 2 گھنٹے ہو گئے نا آ کے بیٹھے ہن، حضرت شاہ جی ہن تسی اوتھے بازار جا کے ریلی کڈن لگ پو، جی شاہ جی آ گئے، شاہ جی بندیاں کہنا خیر ہے عقل دا علاج کراؤ، وہ تے اندر بیٹھے نے 2 گھنٹے تو جڑا پہلے موجود ہوئے ہوندے واسطے مرحبا دے نعرے بازار چلائی دے نے۔ ایک پاسے لوگاں نو میں حیران ہاں، ایک مجلس ہے، ایکو محفل ہے، ایکو سٹیج ہے تے جناب پڑھیا جا رہا ہے، ایک پڑھ رہا ہے کہنے لگا میرے آقا میرے مولا تم کدھر ہو، میں ڈھونڈتا پھر رہا ہوں، انہوں پتہ ہی نہیں بھی تسی کتھے ہو، اور میں لبھی جانا مینوں نہیں لبے۔ دوجا کہنے لگا جی نہیں نہیں یہاں بھی ہیں وہاں بھی ہیں ادھر بھی ہیں ادھر، یعنی ہر جگہ ہی ہوندے۔ تے تیجا بولے انہیں کہا مدینے میں وہ ہوتے ہیں یہاں پر وہ نہیں ہوتے، انہیں کہا میں چبڑا نہ مارو ایتھے ہوندے ہی نہیں، وہ اتھے ہی ہوندے۔ ایک سٹیج ایکو مسلک، ایکو سٹیج ایکو محفل ہے تے 6 عقیدے نے، قربان جائیے۔ گستاخ پھر بھی اسی ہیں،
وہ نہیں میرے بھائی حقیقت نو سمجھو ذرا ادب والے پاسے ہو میرے نبی دا حیا کرنا ہے جتیاں اتے ٹنگ کے میرے نبی نو تھلے لنگا کے آکھے میں محب رسول ہاں وہ نہ اللہ دیا بندیا ادب والی گل کریا کر حیا والی گل کریا کر میرے نبی دا ادب کرنے والا بن جا نبی پاک علیہ السلام دا صحابی کہندا سونیا میں اتے نہیں آرام کر سکدا تسی نیچے آرام کرنا ہے میرے نبی نے حکمن کہہ دیتا فرمایا ابو ایوب تو اوپر جا کے آرام کرنا ہے ساڈا حکم ہے ساڈی مجبوری ہے تھلے رہن دی تے میرے نبی پاک علیہ السلام دے صحابی میرے نبی دا حکم سمجھ کے چلے گئے تے رات نو پتہ ہے کی ہویا ایک رات این کر کے پانی والا مٹکا جڑا ہے بھریا ہویا پانی دا مٹکا ٹوٹ گیا ہے رڑ گیا ہے جناب چھت دے اوتے تے پانی چھت تے پھیل گیا ہے سردی دی شدت ہے تے نبی پاک علیہ السلام دے سیار دے کول انہاں دی زوجہ دے کول اکو کمبل ہے سردی تو بچن واسطے اے کمبل انہاں چکیا تے اس پانی اوتے پا دیتا کتے کوئی پانی دا قطرہ تھلے نہ چلا جائے تے میرے نبی دی بے ادبی نہ ہو جائے اللہ دے نبی دے بدنے اثرتے وجود اثرتے پانی دا قطرہ مٹی والا نہ پہ جائے ایڈا حیا سی میرے نبی دے یاراں دے دل اندر ایڈی قدر سی میرے نبی دے یاراں دے دل اندر اللہ اکبر حضرت ابو ایوب انصاری رضی اللہ عنہ صبح اٹھے تے میرے نبی نو کہن لگے سونیا اللہ دا واسطہ جے تسی اوتے چلے جاؤ ساڈے کولوں این چنگا نہیں سانو لگدا سانو گوارا نہیں ہے تسی نیچے آرام کر دے ہو تے اسی اوتے ٹر دے ہوئیے اللہ دے نبی مینوں پسند نہیں ہے اللہ اکبر اللہ تا قرآن کہندا ہے وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا اوے ادب کرنا ہے میرے نبی دی ذات تے باپ دا گل آخری سناواں تے گل بننے لا چھڈا حدیث پاک صحیح مسلم دے اندر اور صحیح بخاری دے اندر بھی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے تیاریاں کیتیاں میرے نبی نے صحابہ نو تیار کیتا سونیا کدھر جانا فرمایا تیاریاں کرو نا یار اسی اللہ دا گھر بیت اللہ ویکھن واسطے جانا اللہ دے گھر دی زیارت واسطے جانا ہے عمرہ ادا کرنے اللہ دے گھر جا کے تیاریاں نے واہ بیت اللہ تیری عظمت تو ہی قربان جائیے اسی تے تینوں ویکھن نو ترس دیاں میرے نبی بھی تینوں ویکھن واسطے ترسیا کردے سن میرے نبی دے دل اندر بھی تیری محبت تے تیری تڑپ ہوندی سی اللہ اکبر اور دعا کرو یار اللہ حالات بہتر کر دے وے اسی دوبارہ جائیے حرمین شریفین دے اندر اللہ دے گھر دی دیدار کر کے آئیے زیارت طواف کر کے اللہ دی رحمت ہوگی ہے حالات بہتر ہو رہے ہیں ماشاءاللہ کھل گئے نے معاملات ہن پھر وابی پیروں پیر ملا رہے ہیں اتھے ماشاءاللہ صفحہ سیدھیاں ہو گئی ہیں اللہ دی توفیق و رحمت دے نال حضرات محترم توجہ کرنا غور کر دے جانا مینوں گل یاد آ گئی ہے بابا جی سمسام رحمت اللہ علیہ دی وہ دعا کریا کر دے سن دعا کریا کر دے سن اللہ مدت گزری ہے سکھ دیاں نو جوگی سانگ بنان نو جی کر دے اللہ مدت گزری ہے سکھ دیاں نو جوگی سانگ بنان نو جی کر دے تیرے درد دعا لے پج پج کے میرا پھیریاں پان نو جی کر دے میرا پھیریاں پان نو جی کر دے میرا دل کر دے میرا جی کر دے بیت اللہ اکھیاں دے وچ پھر دے میرا جی کر دے میرا دل کر دے بیت اللہ اکھیاں دے وچ پھر دے پلا چک کے کعبے دے سینے تو پلا چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کر دے اللہ مدت گزری سکھ دیاں نو جوگی سانگ بنان نو جی کر دے تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی جتھے ایک نماز دی لکھ بن دی ہوتے عمرہ لنگان نو جی کر دے اللہ مدت گزری سکھ دیاں نو جوگی سانگ بنان نو جی کر دے صفا مروہ تیرے شاعر نے جتھے
منگیا ایک شاعر نے جتھے منگیا ایک شاعر نے اما ہاجرہ وانگو بے صبری اما ہاجرہ وانگو بے صبری نال گیڑیاں لان نو جی کر دے اللہ مدت گزریے سکھ دیاں نو جوگی سانگ بنان نو جی کر دے اللہ مدت گزریے سکھ دیاں نو جوگی سانگ بنان نو جی کر دے میرے نبی صحابہ نو تیار کیتا چلے گئے مقام جناب صلح حدیبیہ دے مقام تے پہنچے مشرکین مکہ نو پتہ لگے انہاں روک لیا اور انہاں نے اپنا سفیر گلایا میرے نبی دی ملاقات واسطے گلاں باتاں ہوئیاں حضرات محترم گلاں باتاں آپس دے اندر ہو رہی ہیں مذاکرات طے ہو گئے اور بن مسعود ثقفی تے نبی پاک علیہ السلام دے درمیان گل مکا چھڑا نبی پاک علیہ السلام نے اللہ اکبر جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ بلایا فرمایا علی جی سونے محبوبہ فرمایا سونے نبی گل سنن والی جے کی کہنا چاہندے ہو آقا فرماندے نے علی انج کرو نا جڑے ساڈے مذاکرات ہوئے نے گلاں پہ ہوئیاں نے یار ایتھے تحریر کر چھڈو انہاں نوں لکھو نا ذرا بسم اللہ الرحمن الرحیم لکھو نا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور مکے دے سفیر دے درمیان مکے والیاں تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے درمیان اے گلاں طے ہو گئیاں نے شرائط طے ہو گئیاں نے جدوں گل لکھ دتی نا تے عروہ بن مسعود ثقفی بول پیا کہن لگا جی اسی کوئی نہیں کرنی صلح کوئی نہیں ساڈے مذاکرات یار کی ہویا ساریاں گلاں تیریاں من لیاں نے ہن تینوں کی مسئلہ ہے کہن لگا جڑا جملہ لکھیا جے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اے جملہ جڑا لکھیا جے سانو اے جملہ گوارا نہیں اسی مندے ہی نہیں تانوں رسول اللہ پھر لکھیا قادر ہی فرمایا میں اللہ دا رسول ہاں تسی کیوں نہیں مندے اسی نہیں مندے سانو پتہ ہے اگر تانوں رسول اللہ مان لیا پھر اسی کون ہاں تانوں روکن والے پھر کون ہاں تانوں ٹوکن والے پھر تے تواڈیاں ساریاں ہی مننیاں پینیاں جدوں رسول اللہ من لیا پھر تواڈی اتباع کرنی پینی ہے اوے امتیا ایک گل تیرے سمجھن والی ہے سنن والی ہے نبے شمالی دے رہن والیا اوے مشرک جاندا ہے کافر جاندا ہے کہ اللہ دے رسول نو نبی مان لیا رسول مان لیا تے تابعداری کرنی پینی ہے اوے 7 پیڑھیاں تو مسلمان ہے پھر بھی میرے نبی دی گل نہیں مندا میرے نبی دا نام فرمان بن کے جیندا پیا ہے صبح بھی میرے نبی دی نام فرمانی رات بھی میرے نبی دی نام فرمانی او کافر جاندا ہے رسول اللہ مان لیا تے تابعداری کرنی پینی ہے ایتھے میں مولوی ویکھے نے نہیں جی اللہ دے نبی دی حدیث ہوئے گی پر ساڈے مفتی دا فتویٰ اور پاسے پیا جاندا ہے ساڈے عالم دی گل اور پاسے پی جاندی میرا امام اجازت نہیں دیندا میرا قیاس اجازت نہیں دیندا اللہ دیا بندیا حیا کتھے گیا میرے نبی دی باپ دا ادب کتھے گیا میرے نبی دی گل دا او تینوں پتہ ہی نہیں میرے نبی دی ذات بھی آخری ہے تے میرے نبی دی بات بھی آخری ہے میرے ساری دنیا دیاں گلاں جھوٹیاں ہو سکدیاں نے ساری دنیا دے لیڈر جھوٹے ہو سکدے نے ساری دنیا دے مفتی جھوٹے ہو سکدے نے ساری دنیا دے مولوی جھوٹے ہو سکدے نے پر قسم رب ذوالجلال دی میری جماعت دا میری جماعت دے علماء دا میرے اسلاف دا اللہ دی قسم اے عقیدہ چلدا آ رہا ہے اوے زمین رب نہ ہو سکتی ہے آسمان زمین تے اجو ڈگ سکدا ہے پر میرے نبی دی بات بھی اندر اوے اللہ دی قسم زبر تے زیر دا بھی فرق آ سکدا نہیں آ سکتا ساڈا ایمان ہے جتھے میرے پیغمبر دی گل آ گئی ساڈا باپ بھی کہے گا نہیں مننی اسی اپنے باپ دی گل باپ دی بات دا ادب ہے جدوں تک اندے دل چ میرے نبی دی باپ دا ادب ہے اے مسلک ہے میرا پہچان ہے میری جماعت دی اللہ اکبر حضرات محترم توجہ کرنا غور کر دے جانا میرے نبی نے کہا میں قربان جاواں سونے نبی تو میرے نبی یار ایتھے ویکھو ایتھے مولویاں نال 2-4 القاب کٹا دیتے جاون مولوی ناراض ہو جاندا ہے پر میرے نبی میں قربان جاواں صلح نو فروغ دیتا محبت بھائی چارے نو فروغ دیتا گلاں تے ہو گیا آقا فرماندے نے علی پیاریا جی سونیا کہن لگے علی یار اگر اختلاف کردے میں اللہ دے رسول تے ہیں یا نا انہاں دے نام منن نال کوئی فرق تے نہیں آنا تسی تے مینوں
بندیو چل یا رسول اللہ مٹا دے تے بن عبداللہ لکھ لے تے میرے علی پیارے علی پاک اوے شیر خدا دی گل پیا کرنا وا میں حیدر کرار دی گل پیا کرنا وا میں فاتح خیبر دی گل پیا کرنا وا میں حسنین دی ابو دی گل پیا کرنا وا میں فاطمہ دے سر دے تاج دی گل پیا کرنا وا میں نبی پاک دے دماغ دی گل پیا کرنا وا میں مومنہ دے امام دی بہار جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی گل پیا کرنا میرے علی فرماندے نے سونیا جان منگو علی جان دے چھڑے پر علی کڑو بے ادبی نہیں ہوندی تواڈے نام تے سیاہی پھیر دیواں سونیا میں بے ادبی نہیں کر سکدا تواڈے نام تے میرے کول سیاہی نہیں پھرے گی کیویں قدم چلاواں تواڈے نام تے اللہ دے نبی جی تواڈی رسالت والے جملے نو میں کیویں کڈ چھڈاں اللہ تنو رسول بنایا اللہ تنو نبی بنایا تے اللہ دا قرآن کہندا ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا میرے اندر انی ہمت نہیں ہے انی طاقت نہیں ہے بچے جبا کرانا جاننا وا اللہ دے نبی مال لٹانا جاننا وا پر سونیا تواڈے نام تے سیاہی نہیں پھیر سکدا اوے لوکو گستاخ تے مینوں آندے ہو میں کیڑی کیڑی گل دساں اوے میرے علی اچ جرت نہیں ہے کہ میرے نبی دے نام تے سیاہی پھیر جائے پر میں ویکھے اوے مولوی میں ویکھے مولوی ربیع الاول دے مہینے اندر 1000 پاؤنڈ دا کیک بنا کے تے میرے نبی دا نام لکھ کے کلمہ طیبہ لکھ کے مولوی چھری چلان دے میں آپ ویکھے نے مولوی اتے چھریاں نہ لکیراں مار دے تینج کر کے چیر دیوئے میرے نبی دے نام نو اکھاں نال ویڈیوز دے اندر تساں آپ ویکھے نے گستاخ پھر بھی مینوں کیا جاندا ہے بے ادب پھر بھی سانوں کیا جاندا ہے اوے میرا علی میرے نبی دے نام تے سیاہی پھیرنا گوارا نہ کرے تے تو میرے نبی دے نام تے چھریاں چلا کے بھی آکھیں میں محب رسول ہاں میں عاشق رسول ہاں وہ اللہ دیا بندے ہاں میرے نبی دا ادب کتے گیا میرے نبی دا حیا کتے گیا صحابہ تیڑا حیا کر دے سن صحیح بخاری چند ہے اور وہ بن مسعود ثقفی جنہوں واپس چلا گیا انہاں کیا کی کیتا گلاں ہو گئیاں نے پر یاد رکھو مکے والےو میں جو منظر ویکھ آیا وا اللہ دی قسم ہے تسی کدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو نہیں ہرا سکدے کسے میدان دے اندر بھی انہوں اللہ تعالی نے ہر جگہ تے فتح دینی جے انہیں کامیاب ہونا ہے تسی کدی نہیں جے سکدے نہ بندہ ساڈا تے گلاں ہونا بیاں کی پیا کرنا ہے آندا جڑے منظر میں ویکھے نے تسی نہیں ویکھے میں کیسر و کسرا دے بادشاہ بھی ویکھے میں نجاشی دا جناب تخت بھی ویکھیا انہاں دے یار انہاں دے حبدار انہاں دے تابعدار ایڈے ادب کرنے والے میں نہیں ویکھے جتنے تابعدار اللہ دے رسول دے یار نے جڑا ادب انہاں دے دلاں اندر ہے جڑا حیا نبی دا ہونا اوے تھوڑے ضرور نے پر سارے جاناں دین والے نے اوے ایڈے جاناں دین اوے او مینوں ایمان نال دسو یار جڑے اس نبی دا لعاب زمین تے نہیں جان دیندے اس نبی دا خون کیویں بہن دین گے جڑے نبی دے ہتھاں چ لگن والا پانی زمین تے نہیں جان دیندے او میرے نبی دا خون کیویں بہن دین گے او نبی نال بڑا پیار کردے نے محبت اللہ اکبر ادب سی پیار سی حیا سی میرے نبی دے یاراں دے کہے اور وسقفی قریشان جا کے میں شام دے شاہی درباران ڈٹھا کہے اور وسقفی قریشان جا کے میں شام دے شاہی درباران ڈٹھا زمانے چ انج دی مثالی نہیں مل دی جی میں محمد دے یاران ڈٹھا وضو قطرے گردے او نس نس کے پکڑیں وضو قطرے گردے او نس نس کے پکڑیں محبت نال مل دے رخ سارانو ڈٹھا اللہ فرما دے نے انا ارسلنا کا شاہدا شاہدا و مبشرا و نذیرا لتؤمنوا باللہ و رسولہ و تعزروہ و توقروہ و تسبحوہ بکرتا و اصیلا ادب کرو میرے نبی دی ذات دا بھی تے میرے نبی دی بات دا بھی اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سنو عمل دی توفیق عطا فرمائے اے پائیاں فرمائش کی تھی کافی دفعہ ٹائم زیادہ ہو گیا شاہ جی انتظار اندر نے میں انشاءاللہ نیکسٹ ٹائم جدوں آیا ضرور سنا دیا